نذرانہ عقیدت پیش فرمائیں گے. درود پاک بابا سے بلند رضا ہو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا. دو شعر صرف نعت ہے جس دا مقتا بابا جی حضور پورا کر سن. اج پتہ لگ سی نا مقتا لب دین جاتا. اچھا وا مدینے دا ماہی تے عربی سجن. واہ واہ اے لب دا مقتا. وا مدینے ماہی تے عربی سجن. واہ واہ تیرے آیا غریباں دی گل بن گئے. واہ مدینے دا ماہی تے عربی سجن. واہ واہ نال سلوک دے بول ماہی اسی ہاں پردیسی پکھی تیں دلبر دے ویکھن کاری اسی بیٹھے او ڈیکاں رکھی جد تائیں سانو نظر نہیں آندا ساڈیاں تھک تھک جامن اکھی یار فرید او کد نہیں مڑدے. واہ او جنہ لذت عشق دے چکھے. واہ مدینے دا ماہی تے عربی سجن. ماشاءاللہ ماشاءاللہ تیرے آیا غریباں دی گل بن گئی. شیر ایک رہ گئے ماشاءاللہ کہ کلی بس پہ علی ماں دی چن سونیا ہائے اسیا ماہی لمیاں اچیاں لمیاں لال کھجور لال کھجور آتے پتر جنا دے ساوے جس دم نال پریت ساڈے سانو یو دم نظر نہ آوے گلیاں سونج اجاڑ دی سیمن سانو ویڑا وڈ وڈ کھاوے یار فرید اتھے کی وسنا او جتھے یار نظر نہ آوے کلی بس پہ حلیماں دی چن سونیا. ماشاءاللہ بے کساں بے سہارا دی گل بن گئے. حیدریم کلندرم مستم حیدریم کلندرم مستم بندہ مرتضی علی ہستم کے تمام پیشوائے رندانم کس گی کو شیر یزدانم. کبھی دیوار ہلتی ہے کبھی درگاہ جاتا ہے علی کا نام سن کر خیبر بھی کانپ جاتا ہے. کہہ دو ہوا کہ کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے
تے بس کربلا تک سوئے نہیں حسین کہ وہ دل ہی کیا کہ جس میں سموئے نہیں حسین آئے یزید لاکھوں بصورت سلام کس لہر نے بیا کے ڈبوئے نہیں حسین ہاگ مردا اے دین پر وہ داغ تو دکھا کہ جس کو لہو سے اپنے دھوئے نہیں حسین ماشاءاللہ یہ تھے